بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ڈاکٹر افتخار تے تسی میرا یوٹیوب چینل ڈاکٹر افتخار حسین آفیشل دیکھ رہے ہو۔ ناظرین، اج اسی نویں پروہنیاں دے نال دوبارہ حاضر ہوئے ہاں تے وقت دی قلت ہون دے ناطے نال اسی جیہڑا اوہ فوری اپنے جیہڑے نویں دوست آ، انہاں دے نال تہاڈی ملاقات کروانے۔ تے شاہ چوہدری صاحب انہاں دے نال جیہڑے اوہ سوال جواب کرن گے۔ تے تسی ملو ہن ساڈے نویں دوست جناب بشارت صاحب۔ جی سجنو تے بیلیو، ایہہ بشارت صاحب نیں، بشارت علی ایہناں دا ناں جے پورا، چاچے مہراج دا پتر۔ بڑا اوکھا ٹائم لیا جے ایہناں کول، اپنی محنت مزدوری کردے نیں بچیاں لئی۔ تے سجنو، ایہہ تہانوں دسنا بھل گیا، لال جیہا بٹن، ایہدے اتے ایہہ انگوٹھا جیہا چیچی لا کے سبسکرائب کر دیو، لائک we کرنا، آہ گھنٹی جیہی نوں وی نپ دیو، ویڈیو ٹک ٹک تہاڈے کول آئے گی۔ تے سجنو تے بیلیو، کہندا اس بے فیضے، اوہ دنیا تے جو کم نہ آیا اوکھے سوکھے ویلے، اس بے فیضے سنگی کولوں بہتر یار اکیلے۔ واہ۔ تے ایہہ بھائی بشارت نیں، ایہہ میرے کلاس فیلو نیں، ایہناں نوں پچھدے آں، ایہناں نے بی اے کیتا ہویا تے ڈگریاں لے کے کوئی لکھاں دفتراں چ گھمے نیں، لیکن فیر وی اج کل ایہہ اپنے بچیاں دا روزگار کما رہے نیں تے ایہناں دا گزر بسر کیویں چلدا، ایہناں نے پڑھائی کیویں کیتی، اتار چڑھاؤ ایہناں تے کیویں آیا، تے ایہہ دسن گے بھائی محمد بشارت۔ جی بشارت بھائی۔ جی بشارت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہد بھائی، جیہڑا تاں تعلیم دا حساب کتاب ہے نا، ہن تے بہت ہی مشکل ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ بے حد ہی مشکل۔ پہلی دی گل ہے، روٹی نہیں پوری ہوندی غریب بندے دی۔ بالکل۔ لیکن جس دور دے وچ اسی میٹرک توں بی اے تک آئے ہاں، اوہ سانوں پتہ یا اللہ دی ذات نوں پتہ۔ غریب والدین، پنج بھائی، دو سسٹراں پڑھن والیاں، اخراجات بڑے اوکھے پورے ہوندے سی۔ انہاں نے پتہ نہیں کیہڑیاں جداں، کیہڑیاں مصیبتاں، پریشانیاں نال روزی کما کے ساڈا پیٹ وی پالیا تے سانوں تعلیم وی دوائی۔ تعلیم دا حساب کتاب ایہہ سی وی اسی پنج بھائی سکول توں آ کے، کالج توں واپس آ کے ٹرالیاں تے کھاداں لوڈ کرنیاں، دانے دے بورے لوڈ کرنے، ان لوڈ کرنے، ٹرالیاں ریت دیاں بھرنیاں، ڈھیر دیاں بھرنیاں، شام نوں بہہ کے جیہڑے چار آنے ہونے، اپنی پڑھائی تے وی خرچ کرنے، اپنی وردی لینی، اپنیاں جو جراباں، کاپی پنسل اسی لے کے محنت کردیاں کردیاں بی اے کیتا۔ بی اے کرن توں بعد جو دفتراں دے چکر لاؤن لگے ہاں، کوئی نوکری وی، بلکہ ایتھے تک وی درجہ چہارم تک ہی نٹھ بھج کر کر کے بہہ گئے ہاں، ایم پی اے، ایم این اے دروازیاں تک وی گئے ہاں، ساڈی رسوائی نہیں ہوئی۔ تے اک دور بشارت بھائی آیا سی، میں ویکھیا کہ تسی تے نادرا دے شناختی کارڈ متعارف وی تسی کرائے نیں۔ جدوں شروع ہوئے نیں نادرا دے شناختی کارڈ، ہاں جی۔ اودوں تے بڑا سوکھا بندا سی، تسی اوہ بناؤندے ہوندے سی۔ دیکھو شاہد بھائی، سن 2001 توں لے کے تے سن 2008 تک میں نادرا دا لائسنس ہولڈر بندہ سی۔ اپنے پورے ایریے دا، اپنے حلقہ 244/8 دے ایریے دا میں، جتنے وی اپنے حلقے دے سی، میں اپنے علاقے دے شناختی کارڈ، 50 روپے فیس ہوندی سی اودوں۔ ہاں جی۔ بنوا کے ڈور ٹو ڈور جا کے لوکاں دے گھراں چ سپلائی کر کے آئی دے سی۔ لیکن اینی محنت سٹرگل کرن دے باوجود اسی اوتھے وی پرماننٹ نہیں ہو سکے۔ صحیح۔ تے سجنو تے بیلیو، تہانوں دسنا، ایہہ وی دس دیاں کہ ایہہ نال بچیاں دی مزدوری کردے نیں، ساڈے نالوں لکھاں درجے چنگے نیں، پنج وقت دی نماز پڑھدے نیں۔ تے سجنو، تسی وی پڑھیا کرو تے سانوں وی پڑھنی چاہیدی آ۔ صحیح گل۔ ایہتوں بغیر گزارا نہیں، نہیں تاں بڑے لتر پینے نیں اگے۔ تے بشارت بھائی، ہن کی کردے ہو تسی اج کل؟ ہن کی کرنا، بس ٹٹی بھجی جیہی ڈرائی کلین دی دکان آ، سوا مال دے پٹھے بنا کے، نٹھ بھج کر کے جا کے اذان دینی آ، نماز پڑھنی آ، پڑھن توں بعد جا کے دکان تے بہنا، 2-4 گھنٹے ٹائم ملدا۔ لیکن مہنگائی نے ایڈی مت ماری ہے نا، سرت ہی کوئی نہیں آؤندی وی کتھے جائیے۔ صحیح گل ہے۔ ایہہ ڈاکٹر صاحب، ایہہ جیہڑا آپاں پنڈ دی بیٹھک کردے پئے آں نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ نال تسی کہو گے، ایہہ چیمہ صاحب نے، چھادا چیمہ جیہڑا سجنو تسی پچھلی ویڈیو چ دیکھیا سی نا، پچھلے ولاگ چ۔ بہت زیادہ پسند کیتی تے ایہنوں تسی بہت پسند کیتا۔ ایہہ فیمس چھادا چیمہ۔ تے بشارت بھائی، ایہہ جیہڑے وڈیرے نیں یا پنڈ دی یا شہر دی زندگی، میں اوہ وی اک دور آیا ڈاکٹر صاحب دیکھیا کہ ایہناں دی سسٹر میری سسٹر آ، میرا ایہناں دے گھر بڑا آؤن جان سی، تاں ہی میں تہانوں گلاں سناؤندا رہندا ساں کہ اوہ جیہڑے وڈیرے سن نا، اوہ ہنر، اوہنوں روز جتیاں نال کٹنا کہ توں چرخہ کتنا سکھ۔ صحیح۔ چرخہ، ایہہ چرخہ ہن تے سجنو بیلیو دھیاں رانیاں نوں پتہ ہی نہیں چرخہ کی ہوندا۔ چرخے تے کت کے ایہہ کھیس، ایہہ دریاں، ایہہ سارا کجھ چرخے تے بندا سی۔ آہ جیہڑیاں اتے چادراں لیندے آں، اوہنوں سوتر کتنا کہندے سی۔ تے اوہ ای اٹیاں بندیاں جو جتھے کہندے یوسف علیہ السلام اٹی مل وکیا، اودوں اٹی دی قدر بڑی ہوندی سی۔ تے اللہ دے بندے، اوہدی تے شادی شہر ہو گئی، اوہنے کی کرنا سی؟ لیکن وڈیرے چاہندے سی کہ جیہڑا ساڈے کول فن آ نا، اوہ ساڈی اولاد کول چل جائے۔ تے اک ایسا دور وی آیا بشارت بھائی، میں تیری ہوش چ ویکھیا کہ تہاڈے کول تے چوکھیاں مجھاں ہوندیاں سن۔ بس مجھاں نوں پٹھے پاؤندے زندگی چلی گئی نا۔ مجھاں نوں۔ اچھا، اپنا بشارت بھائی، سیریس گلاں بہت ہو گئیاں۔ کوئی اک دو گلاں ذرا نا مزاح دے انداز دے وچ تھوڑا جیہا اوہ سنا۔ مزہ ہی آ، کوئی سنا دیو۔ تاکہ آہ جیہڑا سنجیدہ ماحول آ، تھوڑا جیہا اوہتوں باہر آئیے۔ جھٹکا ماحول کر دے۔ دیکھو جی، جیہڑے مہنگائی دے حالات آ تے ہن ہونا ای سنجیدہ پینا، مزاحیہ تے مک ای گیا کم۔ میں اج اک دوست کولوں پیسے لین گیا۔ ہاں جی۔ 1.5 مربعے دا مالک، پیسے لینے آ سارے 250۔ اچھا۔ اوہ کہندا، یار شرم وی بڑی آؤندی آ، توں اج آیا میرے بوہے تے۔ صحیح۔ لیکن گل ایہہ آ وی یار ساڈی کپاہ وکی نہیں، ملک دے حالات خراب آ، اسیں تے تیریاں نوں چلے سی وی سانوں کوئی 100-200 اودھروں لبھ جائے۔ یعنی کہ گل تہاڈے دسن دا مقصد ہے کہ 180 وی اوکھے ہو گئے نیں۔ اوکھے، اوکھے۔ گل ایہہ سجنو تے بیلیو، ایہہ تسیں دیکھدے پئے ہو ڈاکٹر افتخار حسین آفیشل یوٹیوب چینل۔ لال جیہا بٹن نپ دیو تے گھنٹی وی نپ دیو۔ تے جناب، نویں ویڈیو تائیں جیہڑا سانوں دیو اجازت، اودوں تائیں اللہ حافظ۔